صلاۃ وسلام اپنی نصرت شمار فرمائے۔ تو تمام سامعین دی پرخلوص سماعت میں سمیت تمام ذاکرین دی پرخلوصی اٹھی امام زمانہ علیہ الصلوۃ والسلام اپنی نصرت شمار فرمائے۔ دعا ہے مالک اللہ شیعہ سنی مسلمان کو وقت دے امام حق کو پہچانن دی توفیق عطا فرمائے۔ دعا ہے مالک اللہ شیعہ سنی مسلمان کو رسالت محمدی دے شامیانے تلے شفاعت حسینی حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ شیعہ سنی مسلمان کو اتحاد و اتفاق نصیب فرما۔ جو بیمار ان مالک شفا کاملہ عاجلہ عطا فرما۔ جو بے اولاد ان مالک انہاں کو اولاد نرینہ عطا فرما۔ جو تنگ دست ان مالک ہر کہیں کو ابوذر کر دے۔ بے گھر کو گھر دے، بے زر کو زر دے، بے اولاد کو اولاد نرینہ عطا فرما۔ جڑے تو آدھے مرحومین ان مالک درجات بلند فرما۔ سامعین حاضرین جڑے نہیں آ سنگے جتنے بھی ہیں مالک انہاں سارے دے مرحومین دے درجات بلند فرما۔ تو آدھے کوئی بیمار ہے جو تو آدھے گھر کوئی بیمار ہے تو مالک شفا عطا فرما۔ بالخصوص ڈاکٹر بلال مالک شفا کاملہ عاجلہ عطا فرما۔ نانا غلام باس تھند مالک شفا عطا فرما۔ چاچا کریم بخش انہیں بیٹے کو کینسر ہے مالک شفا عطا فرما۔ باقی بھی جڑا کوئی بیمار ہے میرے ذمہ جائیں دعائیں لائیں مالک جو بے اولاد ہے اولاد عطا فرما۔ جو بے گھر ہے گھر عطا فرما۔ جو مقروض ہے قرض تو رہائی عطا فرما۔ ساری ہر وقت دی دعا جڑے ویلے وقت دی حجت آمین اسا سائیں دے سامنے پیش تھیوں سادہ سار انہاں دے سامنے ادب نال چھکے شرم نال نہ چھکے۔ تمام دعائیں دی قبول جی سائیں جی ہاں بالکل صحیح سارے دے مرحومین دے درجات بلند ہومن بالخصوص میرے نانے دے میرے ڈاڈے دے نانے غلام قاسم دے انہوں دی زوجہ دے اور بالخصوص نانے منظور حسین تھند دے ساری مجلس دے زینت ہونے ہیں مالک انہوں نے درجات بلند فرمائے۔ بے شک انہوں نے درجات بلند ہیں مالک کروٹ کروٹ جنت نصیب فرمائے۔ ایسی صلوات پڑھو جو تمہاری دعائیں قبول تھی من تے اساں اس قابل بن ونجو جو وقت دے امام دے سامنے جڑا پیش تھیوں سارا سار انہاں دے سامنے ادب نال چھکے شرم نال نہ چھکے صلوات باواز اللہم صلی اللہ اپنے اپنے یا اپنے اپنے مرحومین کو ذہن یاد کر کے انہوں نے بلندی درجات واسطے باواز بلند صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہم دنیا زیارت الحسین صلوات وفی الاخرات شفاعت واکتبنا من زوار الحسین وجعلنا من الواقین فی ادائی الحسین صلوات اللہم اشرنا تحت لواء الحسین واشرنا فی زمرات الحسین وادخلنا الجنت من باب الحسین صلوات
قابل سادہ احترام شیعہ سنی دوستان مالک زمانہ تہاڈا قدم قدم ٹورایا عبادت شمار فرمائے امام حسین دی پاک اماں تو آکو کدیں کہندہ محتاج نہ کرے اجازت ہے سیمائی میں مختصر دیں 36 ہجری دے وچ امیر المومنین مولا علی علیہ السلام کو ظاہری خلافت ملی 36 ہجری دے وچ سرکار ممبر مسجد نبوی تے تشریف کھینے چلو تساں سنن کی تے بیٹھے ہوئے ارادہ تا میرا صرف مسائب پڑھن دا ہاں میں مختصر دیا ایک جملہ فضائل دا ممبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے ممبر دیاں ٹوٹل 4 سیڑھیاں ہن 4 پوڑیاں سرکار دے ممبر دیاں ہن سب تو جڑا بلند زینہ ہا اتھا محمد مصطفیٰ بہ کے دین محمد دی تبلیغ فرمائی شیعہ سنی دی مشترکہ حدیث جنہ سرکار دنیا تو تشریف کھن گئے خلیفہ اول ممبر دیان کے باہن لگے تو انہاں محمد مصطفیٰ دے ادب وچ جتھاں سرکار دے قدم ہوندے ہن اتھاں وہ آ کے بیٹھے یعنی کہ زینے تو تلویں سیڑھی ٹھیک ہے صحیح جب 2.5 سال بعد خلیفہ اول دنیا تو تشریف کھن گئے خلیفہ ثانی آ کے باہن لگے انہاں پہلی 2 ہستیاں دی ادب وچ زینہ بھی چھوڑ دیتا پہلی سیڑھی بھی چھوڑ دیتی دوسری سیڑھی تے آ کے بیٹھے جب خلیفہ ثانی لگے گئے خلیفہ ثالث باہن لگے 11 سالاں دے بعد تو انہاں پہلی 2 ہستیاں 3 ہستیاں دے ادب وچ زینہ بھی چھوڑ دیتا پہلی سیڑھی بھی چھوڑ دیتی دوسری سیڑھی بھی اور آخری سیڑھی تے آ کے بیٹھے ممبر دیاں سیڑھیاں مک گیاں تے خلافت آ ملی امیر المومنین مہربانی سے مہربانی سے ممبر دیاں پوڑیاں ہی مک گیاں تے خلافت مل گئی دور دراز اعلان تھی گیا بھئی خلافت ظاہری مل گئی ہے امیر المومنین کو ممبر محمد مصطفیٰ تے باہمنے امیر المومنین کئی بندے فقط ایہو دیکھن ٹر پئے دیکھاں علی باندھا کتھائیں مہربانی سے آواز ٹھیک پہ آندھی ہے سارا دیکھاں علی باندھا کتھائیں جیڑے تو سن ٹور کے تشریف کھینا ہے وہ مالک تہاڈا قدم قدم ٹورایا قبول فرما این ویلے رات دے ساڈے علاقے دے وچ اتنا سارا اجتماع کٹھا تھیمنا یہ معجزے تو گھٹ نہیں یہ حقیقت ہے انہاں دا احسان ہے اساں ممنون ہیں 10 اپریل چلو میں کو یاد آ گئی گال مجلس او بھی بانی اساں ہیں جہاں تبدیل ہو سی مجلس ساڑی ہو سی ساڑی لانی برادری دی نہر تے پل دے نال 10 اپریل کو ٹھیک ہے صحیح ہاں 10 اپریل اتنا سامنے پل دے نال مامے غلام رسول ہونا کول انہاں کول مجلس ازا ہو سی لانی مارکے کول تو تساں وقت نال تشریف کھینا سو عبادت کرے سو میں بھی بانی مجلس دی حیثیت نال ضرور حاضری دے سا گال میری بھول تو نہیں گئی صحیح ہاں میں گال یہ پوری کرنے ہوندے بعد ذکر مسائب تو دیکھن کی تے ٹور پہ جو علی بادشاہ باندھے کی تھا مجمع لگ گیا جمع غفیر کٹھا تھی گیا
علی بادشاہ نے امامہ محمد مصطفیٰ لا پاتا، ابا محمد مصطفیٰ لی پاتی، کبا محمد مصطفیٰ لی پاتی، نالین محمد مصطفیٰ لی پاتی، انگشتری محمد مصطفیٰ لی پاتی، ذوالفقار حمائل کر کے آلیہ دا بابا خرامہ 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 خرامہ، ہولیں ہولیں، ایستا ایستا، سلولی سلولی، مہربانی سے سرکار ٹردے بندے دے کھڑے ہیں، سرکار ممبر دے کول ہے تو کو نظر آمین، سرکار ٹردے ہوئے تو وقت میں ذاکر ہاں، سرکار ٹردے ممبر دے کول آئے، دھڑکنا لوگاں دیاں مہربانی سے دھڑکنا لوگاں دیاں رک گیاں، ملائکہ دی تسبیح رک گئی، حوراں دی تسبیح رک گئی، جو دیکھاں علی باندھا کی تھائیں، علی نے پہلی سیڑھی تے بھی قدم رکھا، دوسری سیڑھی تے بھی قدم رکھا، تیسری سیڑھی تے بھی قدم رکھا، علی اتھا آ بیٹھا جتھا مالک علی باندھا، مہربانی سے بڑی مہربانی سے مالک قبول فرماؤں تھی تاری کوئی لطف ہے یا وقت ضائع ہے؟ اتھا بیٹھے شیعہ دی مستند کتاب چی موجود، اہل سنت دی مستند کتاب چی موجود، ہاں امام غزالی تو گھن کے امام بخاری تو گھن کے سنن ابن داؤد ترمذی، ہر کتاب مستدرک الحاکم، ہر شیعہ سنی دی مسترکہ مستند کتاب دے وچ حدیث موجود، جو علی بادشاہ اتھائیں آ بیٹھے جتھا محمد مصطفیٰ باندھے ہن، کئی بندے تا بڑے خوش تھے، ہائے ہائے جو آج حق علی جاہتے بہ گئے، مہربانی سے ایویں ہے نا کنا بندیاں حیرانی دے عالم وچ امیر المومنین گول سوال جگیتا ہے سہیں، پہلا خلیفۃ المسلمین ادب وچ پہلی سیڑھی تے بیٹھا، دوسرا اندے ادب وچ دوسری سیڑھی تے بیٹھا، تیسرا اندے ادب وچ تیسری سیڑھی تے بیٹھا، تساں سیڑھیاں ہی چھوڑ دیتیاں، تساں اتھائیں آ بیٹھے ہوئے جتھا محمد مصطفیٰ باندھا، سرخی جلال آئی امیر المومنین دے پیشانی تے، این دے پاس دیکھ یادن تے کو لکڑی دا پھٹا یادے، او وقت بھول گئے جڑا محمد دے موڑھا تے چڑھ کے میں بھوت دروڑے ہن، مہربانی سے او وقت بھول گئے جب میں موڑھا تے چڑھ کے، اتھا اہل سنت نے لکھا ہے حضرت ابو بکر دے بیٹے محمد بن ابو بکر، حضرت عمر دے بیٹے عبداللہ ابن عمر نے ہٹکان آلیاں کو اگوں ڈسائے جو اکو باہن دیو فقط علی دا حق ہے جو اتھا باہوے، مہربانی سے بیا بندہ ہی کہیں دا حق نہ سا، کوئی لطف ہے یا وقت ضائع تھا؟ بڑی مہربانی سے مالک کے زمانہ توڑا قدم قدم ٹورایا، عبادتی شمار فرمایا، سرکار ممبر سے بیٹھے، کچھ عرصے بعد سرکار نے بامر مجبوری، میں بیان نہ کر سکتا وقت زیادہ تھی ویسی، مدینہ چھوڑا اور کوفہ کو اپنا دارالحکومت بڑھایا۔ امام علی علیہ السلام بہت مظلوم ہستی ہے، امام حسین نے بھی مدینہ چھوڑا اور مولا علی نے بھی مدینہ چھوڑا، وسدہ مدینہ چھوڑ کے امیر المومنین کوفہ تشریف گھنے، کوفہ کے ممبر کوفہ تے بیٹھے، بڑا ہی واضح و نصیحت سرکار نے فرمایا، جنگاں بھی ہوئیاں، صفین دی جنگ، جمل دی جنگ، تساں بہتر سارے جان دے وے، 39 ہجری آخر تھیون والا یا با روایت ہے کہ ابتدا تھیون والی 39 ہجری دی، امیر المومنین مسجد وچ بہ کے تقریر بیٹھے فرمینن، واز بیٹھے فرمینن، تے کچھ عورتاں مسجد دے باہروں آ کے کھڑیاں ہوئیاں، سرکار نے امام حسن کو بھیجا، حسن بیٹا پتہ کر رہو دیکھا عورتاں کیوں کھڑیاں، میں علی مرداں دے مجمع عورتاں دا آمنا برداشت نہیں کروں،
آفرین آفرین آفرین۔ امام حسن آئے، عورتاں نے درخواستاں لکھیاں ہوئی ہیں، سرکار دے سامنے رکے پیش تھے، سرکار نے رکے کھولے، وچ لکھا ہویا یا علی تساں بہت سونی واز و تبلیغ فرمین دے وی، اساں سنی ودیاں ہیں تو آدیاں دھیاں عالمہ غیر معلمہ ہن، تو آدیاں دھیاں بہت سونا تبلیغ قرآن فرمینین، اساں کوفہ دیاں عورتاں دی خواہش ہے اگر تساں ناراض نہ تھی وہ اپنیاں دھیاں کو مدینے جو کوفہ سدوا ہوا، اجروں کو من الحسین اجروں کو من السیدہ۔ آفرین سے آفرین سے۔ سرکار نے رکے دے جواب امام حسن کو فرمایا کہ انہاں عورتاں کو آکھو وہ شام کو گھر آمن، میں انہاں کو جواب دے ساں۔ شامی عورتاں گھر آئیاں، سرکار نے پردہ لوایا، پوچھا کیا چاندیاں ہو؟ انہاں کہا کہ اساں تو آدیاں دھیاں کن قرآن پڑھنا چاہنی۔ علی فرمایا پہلے ایک وعدہ کرو، قرآن تا تو آکوں پڑھے سن، اگر وقت کہیں حالچ آمن سنیان ویسو۔ آفرین آفرین آفرین۔ میں ہزار دفعہ علی فرمایا ٹھیک ہے میری دھیاں ضرور آسن۔ امام حسن کو صدا علی بادشاہ نے، امام حسین کو صدا۔ آج دا نہیں کوئی عاشور دا نہیں تو گھٹ کوئی نہیں، آج امت دی یتیمی دا دہاڑ ہے۔ نبیان دا سلطان فرمایا میں تے علی امت دے دو باپ ہیں، ایک دنیا تو پہلے لگا گیا ایک آج لگا گیا، تو امت دی یتیمی دا دہاڑ ہے آج۔ سرکار نے فرمایا حسن جی بابا، حسین جی بابا، عباس جی بابا، محمد حنفیہ جی بابا، عمران جی بابا، طاہر جی بابا، ابراہیم جی بابا۔ سرکار نے پترہ کو صدا، عورتاں آئیاں ہن تے میں علی ہاں کیتی ہے۔ اچھا بابا حکم، اور میں نے لگے ونجو مدینے میڈیاں دھیاں کو گھینا ہو، انہاں کو آکھو بابا پہ آدھے تو سن کوفے آؤ بابے کو ملن۔ ٹھیک ہے بابا جی میں توڑا حکم صدا حسن کو حسن جی بابا جڑے ویلے واپسی دی تیاری تھی وے نا تا چھوٹی بہن دے محمل دے نال اپنا گھوڑا رکھے۔ آفرین آفرین۔ ٹھیک ہے بابا حسین جی بابا جڑا محمل ٹرنا آلیہ دے محمل نال تیری سواری۔ آفرین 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 آفرین۔ ٹھیک ہے عباس ذرا میرے نیڑے آ۔ جی بابا میں کتھاں گھوڑا ٹوراں؟ فرمایا نہ محملان دے سجوں نہ محملان دے کھبوں۔ بابا وات کتھاں؟ فرمایا ایک میل محملان تو اگوں گھوڑا ٹوریں، اگر کوئی راہگیر پیاندہ ہوئے بڑے پیار نال آکھیں راہ چھوڑ دے علی دیاں دھیاں بیان دیں، اجرکم من الحسین اجرکم من الحسین اعظم اللہ وجورکم۔ بی بی تو آدھا پرسہ قبول فرما، راہ چھوڑ دے علی دیاں دھیاں بیان دیں۔ ٹھیک ہے بابا۔ تے عباس جدہ کوفہ آوے، کوفے دے باہروں ڈائریکٹ کوفے داخل نہ تھی وائے، کوفہ دے باہروں تو سا قیام کرنے، میں کوئی اطلاع بھیجنی ہے، میں آپ دھیاں دا استقبال آ کرس۔ گال سمجھ آنی پہ نہ سارا تھوڑا جے نقشہ بڑے سو ذہنی تاکہ تاریخ دا تو آپ کو سمجھ آوے۔ علی بادشاہ دے پتر ٹر پہ مدینے آئے، کرسیاں لگ گئیاں، نقشہ بڑا ہے ذہنی چ، میں میں آدھا رانا ترائے کرسیاں لگیاں، میری آلیہ سین دے سامنے امام حسین دی کرسی، چھوٹی سین دے سامنے امام حسن دی کرسی، لاہور دی ملکہ دے سامنے عباس دی کرسی۔ کرسیاں لگ گئیاں، بیبیاں بہ گئیاں، میری سین نے اٹھی کے بھراواں دی پیشانی چمی، حسن امیر دے رخسار چمے، جناب عباس دی گردن چمی، چم کے پیار کر کے میری سین نے امام حسین دو ڈٹھا، حسین جی بہن بابا ٹھیک ہے؟ ہاں بہن شاہی ٹھیک ہے؟ ہاں بہن باخت تخت ہاں ٹھیک ہے؟ کہ میں گل بی بی مو گئی تے حسن حسین کو آدھے تو آنکھ، حسین آدھے امند جایا تو آنکھ،
انہاں دوواں بھراواں گل کیتی نا تو بی بی آدھی اشارے کریں دے ہو دسیں دے دیوے حسین رو کے پیا دے اماں دی جئی بابا پیا دے کوفہ ملنا بی بی آدھی کس تے ویسا حسین آدھے محمل حسین بی بی آدھی اماں فضا محمل کیویں ہوندے وہ میرے شیعہ دنی دول جے کو محمل دا پتہ نہ لگدا اللہ جانے شام دا کیویں آفرین آفرین میں ہزار دفعہ کہاں جے کو محمل دا میں ہزاراں دفعہ کہاں جے کو محمل دا پتہ نہ لگدا امام حسین فرمایا بھین اٹھ دے اتے ہوں دے پلانا دے اتے ہوں دے پردہ وچ بانن پردہ دار کرینن سفر بی بی آدھی وقت حسین محمل بنا کے گھنا میں دیکھا کئی دہاڑے میرے عزت والے دوستو کئی دہاڑے میری سین محمل اچ بانا سکھ دے رہ گیا عباس محمل بنا کے گھنا ویا محمل بلا عباس سے کیا گزر دی اسی میری سین ماں کئی دیاں بعد میری سین نے صدا حسین جی بھین مبارک ہوئی میں کو محمل اچ باہمن دادا آگئے جی میں تُساں رونے ہو تو آدھے تو ڈھیر سارا چوکھا حسین رونے تے رو رو کے حسین بھی آدھے میں کو کوئی ویلا یاد آگئے شالائی میں پردے آلے محمل مل دے رانی بے پلانا اٹھ نہ ملی آفرین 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 میں ہزار دفعہ بس قافلہ ٹر پیا بابے دے آکھن دے مطابق حکم دے مطابق امام حسن اویں سواری ٹوری امام حسین اویں ٹوری سرکار عباس نے اگوں محمل دے ایک میل قافلے تو اگھاں ہر آوان والے راہگیر کو ہٹایا کوفہ دے باہروں محمل آ رکے سرکار نے حذیفہ یمانی کو حذیفہ آندہ پیا ہا اس منزل تے سرکار نے واپس بھیجا ون سارے بابے کو دس تھکتا نہیں بیت سان بابے کو دس کیونکہ یہ شہادت سال ایک دفعہ پڑھیں دی اس وجہ تو میں تھوڑا جہاں تفصیلی کھڑا پڑھتا بابے کو دس تو آڑیاں دھیاں آ گئی ہیں امیر المومنین کو پتہ لگا سرکار نے کوفہ اعلان کرایا سرکار فرمایا او کوفہ آلے میں علی ہاں میں کوفہ دا گورنر ہاں میں تھوڑا خلیفہ ہاں میں حکم پیا دینا کوئی مرد کوئی عورت کم و بیش تقریباً ایہو وقتا کوئی مرد کوئی عورت کوئی بچہ کوئی بچی گھر تو باہر نہ آوے دروازے بند کر دیو اپنے روشندان بند کر دیو ہر شے بند کر دیو آج پکھیاں دی پرواز بندے میں علی دیاں دھیاں کوفے بیانیاں آفرین آفرین میں ہزار دفعہ کہاں ہر شے رک گئی روایتاں چ مل دے مردہ نے اپنے کنہ چ روئی پاتی تاکہ اساں علی دیاں دھیاں دے معاملان دی قدماں دی آواز ہی نہ سن سنگو سرکار کوفہ دے باہروں اے بس میں قریب آواں تاکہ تو زیادہ زحمت دا باعث نہ بنا محمل میری سینڈ دا بیٹھا ہا دکھائے میرے والے پاسے اے اس انداز نال پیو نے دھی دے محمل دا پردہ ہٹایا تے پہلا جملہ فرمایا آلیا تھکتا پئیو سے بابے دے گالج بہیں پا گیا دے بابا بہوں تھک پئیاں بابا سفر ڈھیرا میں سفر کرانن کی تے رو رو کے علی پیادن شالہی میں وسدی راویں اور شالہ بھراما نال سفر کرے دی راویں کدیں کلا سفر آفرین میں ہزاراں دفعہ شالہ کدیں کلا سفر نہ کرنا پوی علی فرمایا بیٹا تو آدھے محمل دی مہار اج میں آپ نہ پیساں بابا تساں فرمایا ہاں میری منت تے میریاں دھیاں آسن میں آپ مہار نپ کے گھنا ساں علی نے دھی دے محمل دی مہار چاہی تے کوفہ دے وچ داخل تھے تھوڑی دیر بعد علی نے فرمایا آلیا ہائیو میرا اللہ محمل دا پردہ ہٹا یہ کوفہ دا پہلا چوکی بی بی آدھی ٹھیک ہے تھوڑی دیر بعد فرمایا محمل دا پردہ ہٹائے کوفہ دا دوسرا چوکے بی بی آدھی ٹھیک ہے تیسرے چوکی جا کے علی باندھا مٹی تے بہ گیا انج رنا جو ڈاڑی پس گئی تھورو کے پیادن میں خلیفہ میں گورنر ہاں میرا حکم بھی اچل دے پکھیاں دی پرواز بندے محمل دا پورا پردہ ہٹا غور نال دیکھ اے کوفہ دا صدر بازارے آلیا
رش ہوئے شریفہ کو کئی گھنٹے لگ وین آفرین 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 میں ہزار دفعہ کہتے میں ہزار دفعہ آفرین آفرین اتنا رش ہوئے شریفہ کو کئی گھنٹے لگ وین میری سینہ دیئے بابا چوک بازار تا پترہ کو دسینن میں تتواری دھی ہاں رو کے امیر المومنین آندن آج دھی بن کے آئیں کل پتر بن کے آئیں رو کے آندن تو گھر وچ ٹرنا سکھیا کر کوئی آسیہ آلیہ دورے متاں دور دے وچ اے امت شکی تک وچ بازار دے ٹورے بی بی آدھیے میں کیوں ٹرساں میرا سونا بابا میرے ویر تا نہیں کوئی تھوڑے جائیں وی بھین دے ویر 18 ہوں میں نے کو ٹرن دی کیڑی لوڑ آفرین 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 میں ہزار دفعہ بس گھر گینائے امیر المومنین دیاں کو عورتاں نے رش بنایا تھکے تو نہیں نا تساں صحیح عورتاں رش بنایا امیر المومنین نے رو کے فرمایا ایویں کرو 10 عورتاں ہو کے ونجو میڈیاں دھیاں رش کڑا نہیں ڈٹھے 10 دھیاں عورتاں ہو کے اندر آئیاں بیبیاں کو ملیاں کچھ عورتاں کو امیر المومنین نے فرمایا تساں کچھ ٹائم بعد آوائے کچھ کو اکھونے تساں مہینے بعد آوائے کچھ کو اکھونے 2 مہینے بعد آوائے اگر سمجھ آگئی تو بڑا پرسا ہو تے پئیے جناب فضا دے نگاہ میری سین فوراں اندر رہی آلیہ جی اماں بیٹا کچھ عورتوں کو تمہارے بابے منع کیتا ہے تو بیٹا وہ رون دیاں ہوئے نہیں میری سینہ دی اماں میں کو بابا ملا باہروں آ کھڑا پیو اندروں دھی کھڑی ہے بابا میں تھکی تکوئے نا آوان ڈیو منع کیوں کیتے ہوئے رو کے علی بہدن بیٹا میں امام ہاں میں بہتر جانتا جنہ عورتوں کو میں منع کیتا ہے ایک اجر سے بعد پتران دیا ماما بڑھنا لیا میں علی دی غیرت گوارا نہیں کریں دی تیرے نال ملاقات کرن جڑا ایڈا پردے دا خیال رکھے دا 5 لاکھ ودم آفرین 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 میں ہزار دفعہ عورتاں کٹھیاں ہویاں علی بادشاہ نے چراغ چایا بس آخری جملہ تمہید دا میں وین دے نزدیک آؤں چراغ چاہ کے رات دا وقت علی بادشاہ اسے حجرے جائے جتنا دھی بیٹھی ہے سامنے عورتاں بیٹھیاں علی بادشاہ نے چراغ دھی دے چہرے دے برابر کیتا عورتاں علی پاسے دیکھ کے پیادن غور نال دیکھو ایہا میں علی دی وڈی تھی ہی وے عورتاں آکھے چراغ نال چہرہ کیوں پہ دکھیں دے وے امیر المومنین آدن آج میری دھی بن کے آئیے ہو سکتے کچھ عرصے بعد اے وات کوفہ آوے خیال رکھائے کو پتھر نہ مرائے آفرین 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 میں ہزار دفعہ کا بی بی آدھی بابا میری اتنے جو بھرا ہن میں کیوں والکوفے آساں رو کے امیر المومنین آدن ہوں دے آرزی مان بھرا مان دے آوین دیاں ہن تنہائیاں آوین دن وقت شریفاں دے اے چند روزہ دیاں شاہیاں رو کے کھڑے آدن جڑیاں عورتاں آج درخواست دے کے تیری کرن زیارت آئیاں یہ عورتہ دیکھو پتھر مرے سن آفرین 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 بڑا رونے ہو سہیں بس سونا پہ بس دے ہیں امیر المومنین دی اولاد دے چڑھ پیا رمضان دا مہینہ علی نے صدا حسن جی بابا 5 روزے میں علی تیرے گھر رکھساں ٹھیک ہے بابا حسین جی بابا 5 روزے میں تیرے گھر رکھساں ٹھیک ہے وقت سڑوں نے آلیہ سین کو بیٹا 5 روزے میں تھوڑے کول رکھساں ٹھیک ہے بابا میری چھوٹی سین مصر دی شہزادی کیونکہ بی بی دا ایک روایت مل دے مصر جو بی بی دا روزہ ہے بی بی نے بابے علیہ پاسے ڈٹھا امام نے فرمایا مایوس نہ تھی وہ چاند روزے میں علی تھوڑے کول رکھساں بچ جو چاند روزے گئے ہن ٹھیک ہے بابا اے 18ویں روزے دی افطاری تے 19 دی سحری اس سے میری سین دے گھر رہی امیر المومنین دی بی بی فرمینن افطار تو بعد ساری رات میرے پیو کو نیند نہیں آئی کہیں ملے آفرین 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 کہیں ملے حسن دے دروازے تے نقشہ بڑھاؤ نا ذرا ذہن
کہیں ویلے حسین دو مصلی عبادت دے علی آ کے بیٹھے تھے دستہ کوئی علی فرمانن کون؟ بابا میں حسن جی بابا خواب ڈٹھم نانے دا تاج لتھا ہو علی آدن بیٹا اذان دا انتظار کر وال دستہ کوئی کون؟ حسین خواب ڈٹھم خون دا دریائے وچ قرآن لڑدا ود علی آدن اذان دا انتظار کر تیسری دستک ہوئی علی آکھا کون؟ جواب نہیں آیا علی نے آکھا حکم پیا دینا امام بن کے من انتے الالباب دروازے تے کونے سہمی جائیں آواز آئیے میں نہ آئی میں کو گھین آئیے کون توانی وڈی دھی آلیا میں کو آدھی اگے بابے نال علوہ مہا اممہ دا اولا گھن دیا مہن اممہ ہے کوئی نہ میں بابے نال کلام کرنے علی آدن بول بیٹا رو رو کے پیا دیئے خواب ڈٹھے ماں اممہ دے وال کھلے ہوئے آفرین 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 علی فرمینن اذان دا انتظار کرو بیبیاں واپس پہیاں میں نہیں آنتے علی ڈٹھا مسلم بن عقیل کو سڑو نے مسلم کو مسلم ذرا میرے نیڑے آ جی چچا جان مسلم اگر تیرا حوصلہ ہوئے تے کو فرصت ہوئے تا کوفہ دیاں گلیاں جو پھرا کر چچا جان خیرے فرمایا ہو سکتا ہے کہیں دوری اسے کوفے دیاں گلیاں تے کو پھرنا ہو آفرین جڑے سمجھ گئے ہو میں ہزاران دفعہ کہاں سہری دا وقت ہویا بی بی پاک فرمینن میں بابے کو شربت پیش کیتا یا روایت ہے کہ دودھ دا گلاس پیش کیتا پینڈ پیش کیتی نمک پیش کیتا میرے بابے نے شربت دا گلاس ایک سیڈ تک کیتا میں دھیم میں وات آکھا بابا تناول فرماؤ فرمایا میری امانت رکھو چاہ توڑے کول پئی راوے تھوڑی دیر بعد جدہ حسن بھیرا توڑا یا امانت آگنے اوکو ڈیوائے چاہ میرا ایک مہمان آسی جڑا پیاسا ہو سی اجروں کو منال حسین اجروں کو منال حسین آفرین بھئی آفرین بھئی آفرین بھئی آفرین بھئی بس سہری تو بعد علی بادشاہ مسجد علیہ پاس سے روانہ ہوئے بی بی فرمینن میرے بابے دے گھر اسا مدینے چو گھن کے آئیں یہاں سے بدخان سارے گھر پالتو شیعہ سنی کتاباں جو لکھا ہوئے کدیں ہی انہاں بدخانے سارے گھر آواز پیدا نہیں کی تھی آج کوئی ایسا ٹائم آیا میرا بابا میرے حجرے چو باہر نکلا تے بدخان دا کرلاٹ مچ گیا میں جو باہر ڈٹھا تھا ہر بطخ نے چونجنال میرے بابے دی ابا نپی ہوئی اپنی زبانی چی آدیاں حسین مسجد نوانیاں گھر چا پڑ آفرین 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 علی فرمینن خیر ہو سی اولاد بھی روکا پرندیاں بھی روکا ہر کہیں دی کوشش ہے جو علی مسجد نہ منجے سرکار بہتر جان دیں ٹردے علی مسجد اچ آئین مسجد دے وچ عبد الرحمن ابن ملجم سارے لعنت کرو مولا صادق دا فرمان ہے میرے ڈاڈے علی دے قاتل دنا پورا چایا کرو تاکہ پتہ لگے جو سارے ڈاڈے دا قاتل مسلمان ہے خالی ابن ملجم نہ آکھا کرو عبد الرحمن ابن ملجم خدا انہیں تے لعنت کرے یہ صافی چاہا پٹھا ستا ہویا علی نے ایک امر بالمعروف کیتا نہی عن المنکر کیتا پہلے فرمایا این نہیں سمیندہ این شیطان سمدھے اٹھ بعد فرمایا اٹھ جا نماز دا وقت نماز پڑھ دوئے کام علی نے فرمائے میں ہی میں پڑھدا رہنا میں کتھا ہی نہیں پڑھا جو علی بادشاہ پڑھاون والا ہووے نماز تے مسجد کوفہ ہووے قدیمی مسجد تے علی دے پوتر نماز کہیں بئی مسجد پڑھن یا پڑھاون میں پوری ضمانت نال کھڑا دا سارے بچڑے علی دے پچھو نماز پڑھن واسطے تف ملائکہ سکھ دے ہن سارے بچڑے مسجد علی دے موجود ہن جب علی کو ضرب لگی اس وقت صرف علی بادشاہ مسجد دا دوسرا سجدہ یا دوسری رکعت دا پہلا سجدہ سار سجدے جو رکھ کے الہی
انا ربی العالی و بحمدہی تسبیح پوری علی نہیں کیتی بغیرت دوڑے ہی کتھ نال نہ دعا تھا نال ہی بغیرت تلوار دوار کیتا ہے سار دے دو اسے ہوئے نا مسلح خون نال رنگین ہوئے مسجد دروازے ٹکراون لگ گئے نا پورا تو تسبیح چھٹ گئی ملائکہ دا تاج لہ گیا جبریل تاج لہایا وین کر کے ودا دے لوگوں میں ہزار دفعہ ایتا کربلا دا منظر بن گئی میں ہزار دفعہ عالیہ دا بابا مارا گئی بول کے جواب دیو کوفہ سنا دیا نہ سناؤ آئیو میرا اللہ مسلح عبادت دین مسلح چھٹ گیا مسجد دروازہ تے گھر آلے دروازے تو دوڑین انہوں علی دیا دیا ٹرین آئیو میرا اللہ نہ حسن دا نہ چاہینے نہ حسین دا نہ چاہینے دکھائے میرے آلے پاسے چادریں جڑے دیا بین کر گیا دیا نیا نبا ساڑا بابا مارا گیا ساڑے بابے گزر اب لگ گا آفرین میں ہزار دفعہ مقصد جو عبادت ہے مارن مقصد نہیں ہوندہ رومن مقصد ہوندے عباس سارا بابا مارا گیا انہوں دھیاں دروازے دو ٹریاں تے عباس دروازے دے اندر داخل ہو آئیو میرا اللہ عباس اندر داخل ہو یا زندگی جو پہلی دفعہ عباس عالیہ دے سلام دے بغیر اگوں لگ گئی ہے عباس دا لگڑا دوئے بھیڑا ایک بے دے گا لگ گئی ہے بین کر گیا دین پاک لگ گئے سارا بابا مارا گئے آج غازی سلام نہیں آفرین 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 جڑا منظر ہے کوئی بھی ہوش نہ آفرین میں ہزار دفعہ پاک لگ گئے سارا بابا مارا گئے عباس جلدی نال تو رہے اپنی تلوار چاہیے واپس پیا آندہ آئیو میرا اللہ تے عباس دی ماں اس انداز نال غازی دے دوہاں موڑیاں تے ہاتھا رکھیں بدرگاں دا وینے اس انداز نال ہاتھ رکھ کے عباس دی ماں پیا دیئے تو اہدا ہمیں میں کر سکتا تے عرب دی سورا سرخ زمین تیرے جینے پیو کو آئیو ذراب لگی ہے تیرے جیمن دی توہین جائیں گھر ساد آفرین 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 مرحبا میں ہزار دفعہ میں ہزاران دفعہ کھاں دیکھا پتہ کا راجو سارا گھر کہیں برباد کی عباس واپس نقشہ بناو نا سائن عباس واپس بھی آمدہ جملہ ہے اگر تو کو سمجھ آگیا بڑا پرسو تو آنے حصے دا نہیں میری ماما بھیڑاں دے حصے دا جملہ واپس بھی آندہ عباس بی بی آدھیے میں سمجھے میں کو پاکا جائے ویندے سلام نہیں کیتا وہ آندے بھی نرکسی آندے ہوئے عباس دا ہاتھ آلیا نبائے نب کے پیا دیئے جیڑی حالت جو بابا ہے وہ کو گھر گھنا اگر بابا نہ آیا میں ہزار دفعہ حوصلے میں ہزار دفعہ جیڑے رنگ جو بابا ہے وہ کو گھن اگر غازی تیرا بابا نہ میں بہن لگی عباس آدن میں کی دیانا عباس سورن سارے بچڑے مسجدی چاہیں تھکتا نہیں میں پائے نا امیر المومنین دی شہادت پڑھا جی میں ہے بول کے جواب ہو سارے بچڑے مسجدی چاہیں حسن امیر نے بابے دا سر جھولی چھپاتے امام نال پٹی بدھی سارے ہی میں کھلا جی میں کاری دا قرآن کھلا اس تو زیادہ نماز واسطے ہیں جملہ کوئی نہیں علی فرمینن حسن میں کو سما پہلے صبح دی جماعت کرا
آئیو میرا اللہ آئیو سیدہ کو نماز کتنی پیاری ہے اس سے حالات جی میں امیر المومنین دا خون لگاویا حسن امیر جماعت کرائیے جماعت تو بعد پلنگ منگایا نے علی کو پلنگ تے سمایا نے سمیں دی جاتے غازی قدمات ہاتھ لایا ہے وین کر کے پیادے بابا دھیاں بوئے تے آئیاں کھڑیے نہیں تیریاں دھیاں دیوال کھلا آفرین آفرین ہزار دفعہ میں ہزار دفعہ کھا میں ہزار دفعہ کھا میں ہزار تابوت آیا ہوئے نا میں ہزاراں دفعہ کھا تیریاں دھیاں دیوال کھل گئے علی فرمینن ہائیو میڈا اللہ میں کو چاہو میں کو گھینجو اگلا سجا پاوا حسن چاہیا نالالا حسین چاہیا پچھلے دوئیں پاوے عبداللہ تے جعفر چیانن علی دا جن ہائیو میڈا اللہ جنازہ زندہ علی دا انہو علی دا پلنگ چوائے عباس دی گیڑی آلہ تے کہیں ویلے این دیوار دا سہارا کہیں ویلے این دیوار دا سہارا وین کر گیا دے پلنگی اندر وجنا ہے اوئی بوئے تے آئی کھڑیے مدہ میڈا بالو حلا کے آنکھیں عباس تیرے جینے بابا مارا گئے آفرین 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 مرحبا میں ہزاران دفعہ کھا مقصد جو رومنال علی کو چیان دروازہ گھر دا چند قدم دور علی فرمینن غور کرائے خدا وست حسن میسم کتا ہے پاسنال مواد یہ روندہ کھڑا میسم جتنے میرے صحابی انہا گناہ اللہ کیا اپنے گھر والوں کیوں مولا ہی سہیں کھڑے راسوں تواری خریت پوچھ دے راسوں علی آدن میسم کے دساں جڑا میں کو سماون لگن میں کو غازی آکھے میریاں دھیاں بوہے دے ہائیو میرا اللہ میں اندر ویسا میریاں دھیاں وال کھول کے ماتم کرنا ہے میری غیرت گوارا نہیں کرے دی میریاں دھیاں دیا آفرین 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 مرحبا میری غیرت دمسل میسم صحابیاں گناہ اللہ کے ٹرگی جنہاں گھر نزدیک ہے علی فرمینن حسن میں کو لہاؤ چاہ آئیو میڈا اللہ بابا خیرے فرمایا میریاں دھیاں کھڑیاں اگر میں پلنگ تے گی ہوں میریاں دھیاں پہلے مر ویسا میں ٹور کے ویسا میریاں دھیاں کو تسلی تھی ویسی زخمی علی ٹردہ گھاری چاہے مسنت سمائن علی کو جیڑی دی زندگی جلی دے سامنے نہیں ہے آج علی دے اتے آ جھڑیے وین کر گیا دیے اکھاں بال میں آلیا جہنے بولن واسطے سکھدا ہمیں آفرین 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 تا کربلا بن گئی ہے جہنے بولن واسطے سکھدا ہمیں دھیاں مل دیاں پہیاں وفا دکھائے دھیاں مل دیاں پہیاں پوتر مل دے پائیں علی فرمینن میں محسوس کیتا جو میری سب تو چھوٹی تھی لاہور دی ملکہ میں کو ملن نہیں ہے میں سار چاہیا تا سامنے دیوار دے نال میری دھیاں دیئے تے عباس آمن نہیں دیندہ دھیاں دیئے میں بابے کو ملن وینیاں عباس آدھے حالیں نواج حالیں بطول دیاں دھیاں پہیاں مل دیئے او تسبیح علی ماں دیا اولادے ایسا قدیر دیا اولادے آفرین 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 بڑا رونے ہو آفرین میں ہزار دفعہ کھا انی دا پورا نہیں گزرا بس آخری جملہ وی دی رات گزری آئیو میڈا اللہ جیڑی پچھلی رات آئی جدہ رات ڈھلن لگی علی فرمینن حسن جی بابا میرے نیڑے حسین جی بابا میرے نیڑے حسن دا ہاتھ حسین دے ہاتھ حسن دی پارا تو حسین دا ہاتھ آلیہ دے ہاتھ حسین دی پارا تو پارتا بیٹھے رہنے ہیں تے پاسے نالو ہے آئیو میری قسمت علی آدن حجدہ میں جینا آجا قسمت وین کی تے میں تیرے نوکر عباس دی ماں ہار کہیں کو پارتا نیتیاں میں غازی کچھ نہ لگدا علی تریے دھیاں دیاں چادران دا دامن پائے عباس دے ہاتھ تیرا کیا دینا تیرے جینے چادر نہ لاوے تیرے بعد
بازار آفرین گھنو تابوت گھنو آفرین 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 تیرے جیندے چادر نلا تو سن بیٹھے روائے این پاسو گھنو اے اوندہ تابوت بیان دے آئیو میرا اللہ آئیو میرا اللہ امیر المومنین دا تابوت بیان دے دھیاں تے پترا دے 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 علی ٹر گیا آفرین آوازہ بلند ہویا انا للہ و انا الہ راجعون ہر کوئی یاد آوازہ علی مارا گیا آئیو میرا اللہ بزرگاں دا بہنے لگی ذراب علی دے سارا یک دس دے تھئی کل کائنات یودا سے آئیو زخمی پیو کو آئیو چاہیاں دنوا سرور دے پاک تو سمیری علی پاسے دیکھو میں آخری بیان کرام آج اکی رمضان سادے ہوتے سوال تھی دے شیعہ عید نہیں منین بول کے جواب دیو جیندے پیو کو گزریا تھائے نونی ہوئے نا کی عید کرنا او دیا آئیو آدھی فضا آئیو عید دے دیوا میریاں سینی غش کر گئیاں ٹریا حسن نماز پڑھاون کی دے بینی ویر دے گل لگ گئیاں ولیا حسن ناجے آفرین میں ہزار دفعہ ہر دے دل دی آئیو آسہو دی بید فطرہ فطر دی آندی میں جو کچھ منگسا میں کو بابا دے سے اے آس دیا کو راندی میں صدق وجہ بی بی آلیا تو رہے عید دے دے گرلاندی چا سرخ اماما ماتم ہے